العالمين والعاقبة للمتقين والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے دوست احباب بآواز بلند نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے درود پاک پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا نور اللہ. الصلاۃ والسلام علیک. سارے پڑھیے ذرا. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا خاتم النبيين. پھر درود پاک پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا خاتم النبيين. ذوالحجہ دا مہینہ جا رہا ہے تو اس حوالے دے نال نعت شریف میں پڑھنی کہ کدی وہ سال بھی آوے کہ اللہ تعالیٰ سانوں بھی حج یا عمرے تے بلاوے. اللہ دے کار اندر کوئی دیر ہو سکتی ہے ہنیر نہیں ہو سکتا. تو سارے دوست احباب بڑی محبت اور عقیدت دے نال نعت سنیے اور نعت پڑھیے. کسے دے منہ لفظ نکلے اللہ قبول فرما لے. ٹھیک ہے. جتھے مدنی دا ڈیرا نی جندڑی چل چلیے. جتھے مدنی دا ڈیرا نی جندڑی چل چلیے. سارے پڑھو ذرا. جتھے مدنی دا صحیح بس چڑھنا ڈیرا نی جندڑی چل چلیے. ایتھے کوئی نہ میرا
جندڑیے چل چلیے ایتھے کوئی نہ میرا جندڑیے چل چلیے اساں جانا مدینے نو ملنا عربی نگینے نو اساں جانا مدینے نو ملنا عربی نگینے نو ہویا شوق ودیرا پڑھیے نی جندڑیے چل چلیے ہویا شوق ودیرا نی جندڑیے چل چلیے سونا درد وڈاوے گا سانو گل نال لاوے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو علاوہ کوئی بھی اینا پیار بندے نال نہیں کردا پاویں ماں باپ ہی کیوں نہ ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امت نال سب تو زیادہ پیار کردے نے سونا درد وڈاوے گا سانو گل نال لاوے گا پاویں سفر لمبے رائے نی جندڑیے چل چلیے پاویں سفر لمبے رائے نی جندڑیے چل چلیے کیوں چلیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اندر سنیے ذرا آخری شعر سنیے بوٹا یاس دا کھل جاوے اوے مینوں ڈولن مل جاوے بوٹا یاس دا کھل جاوے مینوں ڈولن مل جاوے ہوندے باج ہنیرا ہوندے باج ہنیرا نی جندڑیے چل چلیے جتھے مدنی دا آخری بات سارے پڑھیے جتھے مدنی دا جتھے مدنی دا ڈیرا نی جندڑیے چل چلیے ایتھے کوئی نہ میرا نی جندڑیے چل چلیے حمد و صلاۃ باپ بزرگوں دوستو عزیز ساتھیوں میرے پیارے بزرگوں دوستو بچیوں اج دا اے جمعۃ المبارک جس کے اندر انشاءاللہ جی میں پچھلے جمعے میں عرض کیتی سی کہ اگلا جمعہ انشاءاللہ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت ہوئے گا بات سنیے ذرا اللہ تعالیٰ فرمایا اِذْ قَالَ ابراہیم پہلو اس تو آیت جڑی میں پڑھی اللہ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم کتاب دے وچوں جناب ابراہیم علیہ السلام نو یاد کرو جی میں اسی پچھلے جمعے یاد کیتا کنو یاد کیتا بولو سارے
حضرت ابراہیم علیہ السلام کیوں یاد کیتا؟ یہ ساڈے اللہ دا حکم سانو وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، کتاب دے وچوں جناب ابراہیم نو یاد تو مراد کی ہے انہاں دا تذکرہ کریے۔ اچھا تذکرہ یا اللہ کران گے سانو لبے گا کہ اللہ فرمایا کہ تانوں یہ لبے گا، تانوں پتہ چلے گا کہ اللہ دی راہ دے اندر جہاں نکلدا ہے انہوں پریشانیاں، تکلیفاں، مصیبتاں کہڑیاں لبدیاں۔ اللہ نے قرآن چ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اللہ فرماتا ہے جدوں میں پھر آزمانا اپنے بندے نو، مال بھی کھو لینا، دولت بھی کھو لینا، اولاد بھی کھو لینا، پھل بھی کھو لینا، تے جدوں پھر پورا اتردا ہے نا سارا صبر دے اتے صبر کردا ہے، اللہ فرماندا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ، تے پھر خوشخبری ہے صبر کرنے والے اتے۔ ہن سانو کی لبے گا؟ تذکرہ جناب ابراہیم دا کران گے، ان دے وچ سانو بڑیاں چیزاں لبن گیاں، اسی رہنا کیویں ہیں، جینا کیویں ہیں، اللہ دی عبادت کیویں کرنی ہے، ظالم دے سامنے کیویں جانا ہے، جھکتے نہیں جانا، ٹھیک ہے سارا کچھ۔ ایک ویکھیے ذرا سٹا ہوندہ ہے نا گندم دا سٹا، سٹے اندر کنے دانے ہوندے نے بے شمار، جدوں کسان انہوں زمین دے اندر بو دیندا ہے ان دی میں مر جاندی ہے۔ لفظ سنیے توجہ نہ بیٹھیے ذرا، کدی تسی ویکھیا ہوئے گندم دا دانہ اتنے سٹے ہے تے مہینے بعد جاؤ ان دا پودا نکلیا ہوئے؟ نہیں نہ ہو سکتا، کیونکہ او ایوں نے کوئی نظام نہیں ویکھیا، نظام کسے چ نہیں گیا، زمین دے اتنے آ واہ آئے گی، اڑیے گا، پانی آئے گا، چلا جائے گا۔ جدوں ہی کسان اس دانے نو زمین دے اندر بوندا ہے، پھر ان دی میں مردی ہے، انہوں پانی لگاندا ہے، کسان گوڈی کردا ہے، پھر مہینے دو مہینے بعد ان دا ایک پودا نکلدا ہے، پودے تو بعد ان دے تے محنت کردا ہے، جدوں محنت کردا ہے پھر وڈا ہوندا ہے نا سٹا بندا ہے، ان دے اندر بے شمار سٹے دے اندر دانے نکلدے نے۔ جدوں بندہ اپنے آپ دی میں مکا کے، اپنے آپ دا غرور تکبر مکا کے اللہ نہ رابطہ شروع کردا ہے تو اللہ تعالیٰ فرماندا ہے پھر یاری میرے نہ لائی ہوئے نا تے پھر میں کلیا نہیں چھڑدا، پھر میں پتہ کی کرنا، اللہ فرماندا ہے تڑ کربلا چ پیا ہوئے تے نیزے دے حسین پاک دا ساری یزید دے دربار چ ہوئے تے پھر بھی وچوں قرآن دی آواز آ رہی ہے، پھر بھی بابا جی تسی سمجھنا ذرا بزرگاں دوستاں نے، پھر اللہ نہ جدو تعلق ہو جائے گا نا، اللہ تے توکل تے بھروسہ تے توکل، خصوصاً آج دا جمعہ توکل تے کہ جناب ابراہیم دا توکل اللہ تے کنہ سے، پھر اللہ فرماندا ہے کئی سو تے کئی سینکڑے اگ بالدی ہوئے تے نمرود دے بندے جناب ابراہیم نو آگ چے سٹن تے توکل جناب جبرائیل آئے، عرض کیتی حضور حکم ہوئے میں تو انہوں آگے جو بچا لواں، فرمایا نہیں یہ وہ ابراہیم ہے جس کا بھروسہ اور توکل اللہ پا رہا ہے، اور جے اسی پائی تیرے تے توکل کرنا ہے پھر سانو خلیل کنے کہنا ہے؟ پھر اللہ فرمایا میرا خلیل ہے ابراہیم، میرا خلیل۔ بارہ سنیے گل پہلا پوائنٹ اے آ ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاندان دے بارے بڑی اہم گل ہے، توجہ نہ سنی سارے دوستاں، اے بچوں نو بٹھانا ذرا بھجن نہ۔ میں تو انہوں پچھلی بار سے کیتی سی کہ جیرا آزر سی نا، آزر ایندہ قرآن دے اندر ترجمہ آیا ہے کہ اے حضرت ابراہیم السلام دے باپ نے۔ میں پہلے پچھلے جو عرض کیتی سی، آج میں پہلا نقطہ ہی رکھیا ہے کہ ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گل ہے تے اسی سمجھیے نا تے گل اچھی نہیں۔ سنیے پہلے عرب وچ مشہور سی کہ چاچے نو بھی باپ کیا جاندا سی، تائے نو بھی باپ کیا جاندا سی، دادے نو بھی باپ کیا جاندا سی۔ کئیاں ترجمہ پڑھ کے نا تے کہہ دیتا کہ لو جی ابراہیم السلام دا پیو تا جڑا او بتاں دا بنان والا سی، بتاں نو پوجن والا سی، بتاں دی سارا کوئی کرن والا ویچن والا بھی سی۔ نہیں میں کیا
جدو اینا قرآن دا ترجمہ لکھیا تے پڑھیا انج کیتا تو جدو اہل سنت و جماعت دے امام اعلی حضرت نے ترجمہ کیتا تے انہوں دا ترجمہ سنیے کی انہاں کیا؟ انہاں کیا چلیو عقل دیو انیو عشق آلیاں کو ترجمہ کرائیے آزر اگر جناب ابراہیم دا باپ سی سنیے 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 تے پھر انج ہویا کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حدیث پاک کے سرکار فرمایا میں پاک پشتاں وچوں آیا تے پاک رحمہ وچ آیا تے میں سادہ کر کے داتا میرے سرکار فرمایا میں پاک خاندان وچوں آیا میرے سرکار دا تعلق جا کے ملتا جناب ابراہیم نال اسماعیل نال جناب اسماعیل علیہ السلام تو جناب ابراہیم نال جناب ابراہیم تو لے کے جناب یعقوب علیہ السلام جناب یعقوب علیہ السلام جناب نوح علیہ السلام جناب نوح علیہ السلام جناب شیش علیہ السلام جناب شیش علیہ السلام جناب آدم علیہ السلام میرے سرکار نے فرمایا میں پاک خاندانہ وچوں آیا جے جناب ابراہیم دے والد بت پرست تے آزر سی تے پھر تا سرکار جب حدیث جھوٹی نعوذ باللہ ہو گئی پھر سرکار نے فرمایا میرا خاندان پاک ہے دسو جڑا بت بناوے وہ پاک رہندا ہے نہیں نہ رہے گا وہ تا مشرک ہے اللہ تو علاوہ کسے نو اور معبود مانگدا ہے وہ تا مشرک ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سے پاک تو یہ ثابت ہے کہ جناب ابراہیم علیہ السلام دا باپ آزر نہیں سی بلکہ جناب تاریخ رضی اللہ تعالیٰ عنہ سی جڑا نمرود دے دربار دا ایک ملازم سی میرے ابراہیم علیہ السلام دا باپ بت پرست نہیں ہو سکتا بلکہ او تے اللہ نو منن والے سن ٹھیک ہے نا اے گل سارے یاد رکھنی ہے اے ترجمہ پڑھیے ذرا جا کے سمجھیے میرے دوست نہیں پڑھ سکتے ترجمہ میں تو سنیے ذرا میں سنا رہا حضرت جبرائیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دے باپ دا نام کی سی حضرت تاریخ تا الف را خا رضی اللہ تعالیٰ تاریخ آزر نہیں سی تے پھر میرے اعلیٰ حضرت صاحب نے پتہ کی لکھیا ترجمہ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے سرکار تو اڈا اتو لے کے جناب آدم علیہ السلام تو لے کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نکے نکے بچے تک سرکار دے نواسے سرکار دی آل اولاد ہر شے میرے اللہ دا فرمان نے سونیا میرا تے عقیدہ ہے میرا تے ایمان ہے میرا تے یقین ہے لوکاں نے بڑے بڑے ترجمے کیتے کس نے آکیا آزر باپ ہے میں کیا اگر آزر باپ ہے پھر جناب ابراہیم دے والد بت پرست نے کرے نعوذ باللہ پھر تے میرے نبی دے خاندان دے اندر جڑا ایک خلل آئے گا میرے نبی دے خاندان وچوں کوئی مشرک نہیں میری سرکار نے فرمایا میں پاک پشتاں وچوں پاک رحمہ والے آیا وا اوے میں نان کیوں بھی پاک ہاں تے میں داد کیوں بھی پاک ہاں تے اللہ دے صاحب نے کی لکھیا اے قرآن دا ترجمہ لکھیا ہے تے قرآن دے ترجمے حدیثاں چوں کڈ کے کی لکھدے نے میرے اللہ دے فرماندے نے سونیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری پڑھیے سارے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گرانا نور سب دا ایمان ہے ساڑھے سرکار دی نکے بچے تو لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تکر ہر بچہ اور سرکار تو لے کے پیچھے جنہ آپ دا خاندان ہے سب نور نے اور پاک نے سرکار میں پاک خاندانہ وچوں آیا ہوں میرا ایک دل کردا ہے کہ تسی یہ شعر سارا پڑھو تاکہ مور لگیے اسی سرکار دے خاندان سچا تے سچا مانن والے ہیں مل کے پڑھیے ذرا تیری نسل اے ساڈا عقیدہ اللہ لیو تیری نسل تیری نسل بچہ بچہ نور کا آقا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا اللہ اکبر میں گل اپنی شروع کرنا کہ جناب ابراہیم علیہ السلام دی سنیے ذرا جو جناب ابراہیم علیہ السلام دی 16 سال عمر ہوئی نا تو بت پرستی والا جا تسی وہ واقعہ پچھلی بار سن لیا آپ نے گلی گلی اس بت نو ذلیل کیتا تذلیل کیتی انہوں بڑا روندیا
लोकां आख्या इब्राहिम दे चाचा नूं आण के, ऐ आज़र तेरा भतीजा ऐ कर रहा है, बुत्ता साडे खुदावां दी तजलील कर रहा है। उन्हें आख्या हज़रत इब्राहिम नूं बुलाया जाए। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम आए, फरमाया ओए मैं तुहानूं खुली गुमराही च वेना पिया, ये तुहाडा खुदा नहीं, ये तुहाडा खुदा नहीं, मैं तुहानूं खुली गुमराही च वेना पिया। उन्हें आख्या नहीं जी नहीं। हुण जिहड़ा झूठा बंदा होएगा ना, जिंदे कोल दलील नहीं कोई हैगी, वो लड़न नूं आंदा है, वो गाली गलोच कटदा है। फिर जिस बंदे को दलील है ना, वो दलील देगा, तो जिहड़ा दूजा झूठा बंदा है वो लड़ेगा, या उहदे कोल गालां ने, दो ही काम ने, या इल्ज़ाम तराशियां ने। जदों जनाब इब्राहिम ने उत्थे सुरखरू होए, अल्लाह ने इज्जत अता फरमाई, उन्हें पता की आख्या, दिन गुजरते रहे, जनाब इब्राहिम अलैहिस्सलाम इन्हां दा सारा निज़ाम वेंदे रहे। एक कबीला सूरज नूं पूज रहा है, एक कबीला चंद नूं पूज रहा है, एक कबीला सितारिਆਂ नूं पूज रहा है, किसी नूं कोई अग नूं रब कह रहा, कोई किन्नू कह रहा। एक दिन ऐसा आया, इन्हां दा साल बाद एक मेला हुंदा सी, जिवें साडे अजकल माशाअल्लाह दरबारां ते मेले हो रहे हैं ना मेले। एक गल ये होर वधनी है, पहले साडे दरबारां ते ढोल वजदे सी, ये हुण दी गल कर रहे हैं। जदों औलिया अल्लाह सन ना, ये हुण तां गद्दी नशीन आ गए ना, पैसा लुट्टण वाले, मुरीदां दा माल खाण वाले। जेड़े औलिया कराम सन बाबा जी, वो सुबह फजर की नमाज बाद जमात अदा करते सन, तो फिर अल्लाह दा कुरान पढ़ते सन। बोलिए ज़रा सुभान अल्लाह। कोई उज़र ना होवे, कोई उज़र बीमारी कोई ऐसा उज़र ना होवे, नहीं तो बाद जमात नमाज नहीं छड्डदे सन, ते पेशी की नमाज तक ना सरकार की हदीस पढ़ाते सन। अल्लाह लियो, मैं तुहानूं अर्ज़ कर रहा, साडे सादा लोग ने, इन्हां नहीं पता। फिर भाईजान हुण की आ गया, ढोल ढमक्के कवालियाँ। हुण साडे उरसां ते जेह्ड़े साडे गद्दी नशीन बैठे ने सुन्नी हज़रात, गुलूकार आन लग पे ने, गुलूकार। उन्हें जुमा आवे 2 घंटिया का तुहानूं तरतीब ना दसीए भी की साडे मज़ारां ते हो रहा है, जाके वेख लो। जेड़ा गद्दी नशीन है उन्होंने अल्लाह का कुरान पढ़ना नहीं आएगा, इल्ला माशाअल्लाह। सही बंदा जेड़ा गद्दी नशीन है, असीं उहदे मनण वाले हैं। जेड़ा अल्लाह का बंदा है, असीं उहदे चाहण वाले हैं, मनण वाले हैं, साडी अखां दे सिर दे ताज ने। लेकिन जेड़ा सरकार की शरीयत नूं ठेस पहुँचाएगा, उनकी दुनिया भी बर्बाद है, उनकी कबर भी बर्बाद है। मैं तुहानूं एक वीडियो विखा सकना, पिछे उरस हो रहा है। पहली गल तो साडे नाथ खान ईमान है, बल्कि इन्हां उत्ते गुलूकार बगान लग पै। नसीबो लाल आ रही सारी जिंदगी कंजर खाना किया, तो जो बोल मियाँ साहब दे बोले बड़ी जी ये मतलब ये बड़ी सूफिया पढ़न वाली है। मैं कहा लख दी लानत तुहाडे ते उहदे ते, ओए अल्लाह दे वलियां दे मिसालां तो उन्हें ना कंजरां नूं बुलावांगे, अकरम राय नूं बुलावांगे। सारी जिंदगी कंजर खाना किया, तो 4 नातां पढ़ियां। साडे बंदे आख्या इमाम मस्जिद ते 5 वक्त का बाबा नमाजी होवे ते उहदे हत्थ नहीं चुमने, उन्होंने नहीं सही कहना। इन्होंने कंजरां जिन्हें सारी जिंदगी कंजर खाना किया, तो एक दिन नात पढ़ी तो बड़ा कवाली गा ली, तो बड़ा जी बड़ा इन्हें तो फैज़ ही बड़ा है। जनाबे इब्राहिम साहब का मेला लगा नमरूद ने, मेले के अंदर की होंदा सी, अजकल भी हो रहा है। शराब पीती जाती सी, जुआ खेडिया जाता सी, बेहयाई वालियां नज़रां नाल धीआं भैणां नूं वेख्या जाता सी। शराब इन्नी पीती जाती सी कि जो बंदा होश च नहीं रहिंदा सी। किसी ने आख्या जनाब इब्राहिम से आओ साडे नाल चलो, तो आपने जरा जुमला दिता कैसा अल्लाह का कुरान है, सुनिए ज़रा। उन्हें आख्या जनाब इब्राहिम आओ चलिए। फरमाया तुहाडे नाल मैं नहीं जाना, मैं तुहाडे नाल नहीं जाना, मेरा दिल तुहाडे तो बेजार है, मेरा दिल तुहानूं वेखण नूं नहीं करदा। उन्हें आख्या क्यों जी? फरमाया कोई चंद नूं पूज रहा है, कोई सितारिਆਂ नूं पूज रहा है, कोई सूरज नूं अपना रब कह रहा है, कोई बुत्तां नूं कह रहा है। ओए मैं तो तुहानूं सीधे राह ते लाना, आओ आपां उस अल्लाह नूं मन्नीए, कुल हुवल्लाहु अहद। हाँ मैं बोलांगा कुल हुवल्लाह, तुसीं कहना अहद, कुल हुवल्लाहु अल्लाहुस समद, लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद।
اے ویکھیے ذرا میرے والے کوئی بندہ اپنی پوری زندگی تے اے عرساں دے جڑا ماحول ہو رہا ہے اس عرس سے نہیں جانا، وہ عرس نہیں دا، وہ مذہبی مجرا کرا دے کوئی بندہ نہ جاوے جیڑا پیر سرکار دا شریعت دا بے باغی ہے ان دے ہاتھ تے بیعت کرنا بھی منع ہے، انہاں دے دربار تے جانا بھی منع ہے۔ گل یاد رکھ لو، اج سن لو ذرا، کوئی بندہ نہ جاوے۔ اسی تو ادھر جانا ہے جتھے ہر پاسے اللہ دا قرآن پڑھیندا ہوئے تے ہر پاسے سرکار دا فرمان پڑھیندا ہوئے۔ دار اسلامی نو ویکھیے ذرا، تحریک لبیک نو ویکھیے ذرا، اور ساڑھے ایسے اچھے اچھے جڑیاں تحریکاں ہیں جڑے اج بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دامن نو انج پھڑ کے کھڑیاں نے، نہیں تے دنیا تباہ ہو جائے۔ سنیے ذرا، جناب ابراہیم علیہ السلام نو آکھیا جو میلے ٹھیلے دے چلیے، فرمایا نہیں نہیں، بڑے تمنا سنیے ذرا، کوئی بندہ نہ لے توجہ میرے رکھیے ذرا، فرمایا نہیں نہیں میں تواڈے نال لے جاواں گا، میں تے تواڈے تو بیزار ہو گیا، میرا دل بڑا دکھدا ہے جدوں تانوں میں کسے ہور دی پوجا کردیاں ویکھنا وا۔ انہاں کیا چلو ٹھیک ہے، جناب ابراہیم نے فرمایا تسی میلے تے جاؤ تے میں اللہ دا پیارا خلیل تواڈے بتاں دی خبر لواں گا، نپڑاں گا تواڈے بتاں نال جدوں ویلا آوے گا۔ سارے مسلمان بھائیو اپنے میلے تے چلے گئے، اوتھے جا کے کسے نے شراب پیتے، اوتھے جا کے کسے نے گیڑا پان کھا دے، کسے نے اس وقت دیاں سگڑاں پیتیاں، کسے نے جوا کھیڑیا، کسے نے گیڑے گیڑے پیڑے عمل کیتے۔ جناب ابراہیم علیہ السلام نے جدوں ویکھیا عوام ساری چلے گئی، آپ ایک دن بت خانے دے وچ آئے، بڑے بڑے سونے بت انہاں لکڑی دے بنائے نے، جدوں لکڑی دے بتاں نو ویکھیا تے جناب خلیل دیاں اکھاں چوں آنسو آ گئے، عرض کردے نے یا اللہ پوری کائنات نو بنان والا تو ہے، اج اینا ویکھ لے تیرا بھی شریک بنایا ہے، ویکھ لے اج اینا تیرا بھی شریک بنایا ہے۔ اللہ فرمایا ہر چیز دی معافی مل سکدی ہے، پر جیڑا شرک کرن والا ہے میرے تو علاوہ کسے نو پوجن والا ہے، پاویں جڈا مرضی وڈا سخی ہوئے پر انہوں معافی نہیں ملے گی۔ جناب ابراہیم نے وڈا کڑاڑا پھڑیا، ایک مارن والا وڈا آلہ پھڑیا، جویں کئی لے لو جویں کھاڑا لے لو، آپ نے پھڑیا تے ساریاں دے سر کسے دے بازو وڑ دیتے، وڈا کلاڑا سی جیڑا وڈا جیڑا بت سی اونے مونڈیاں تے کلاڑا رکھ دیندا، آپ اتھوں نکل گئے تے چلے گئے۔ مسلمان بھائیو 15-20 دناں چند دناں تو بعد جدوں میلہ مکیا لوکاں دا شراب دا نشہ اتیا، جوے تو باہر آئے گھوڑے سواراں تو کبڈی ویکھیا جیڑا اپنے خداواں نو نقصان پہنچا سکے۔ ایک بندہ میں اندے منہوں سنیا ہے، اوندا نام جناب ابراہیم علیہ السلام ہے۔ مسلمانوں جناب ابراہیم السلام نو نمرود دے دربار چ بلایا گیا، جدوں نمرود دے دربار چ بلایا گیا بڑے بڑے بارو وزیر بھی اکٹھے ہوئے نے۔ نمرود 400 سال حکومت کر رہا ہے، ان دی عمر 800 سال ہے۔ اے حکومت دے اوتے اینا تکبر چ آ گیا، اینا تکبر تے غرور چ آ گیا، پہلو اپنے آپ نو خدا نے کہلواندا سی، جدوں نواں نواں بادشاہ بنیا وزیر اعظم بنیا انہیں کسے نو نہیں آکھیا مینوں سجدہ کرو، آہستہ آہستہ دی پارٹی ودھدی گئی، جدوں 400 سال ہو گئے انہیں آکھیا لوگو ہر شہر دے بوئے اگے میرا پت لا دیو، میری تصویر لا دیو، جیڑا میرے دربار چ آوے پہلو مینوں سجدہ کر کے آوے، مینوں سجدہ کر کے آوے۔ جناب ابراہیم علیہ السلام جدوں دربار چ آئے لوکاں آکھیا اج ابراہیم ہی جھک کے آوے گا، پر اے تے اللہ دا خلیل ہے۔ جدوں نمرود دے دربار چ آیا انج آکڑ کے ٹورے، انج روب نہ ٹورے۔ نمرود نے آکھیا اے تو پہلا بندہ ہے جیڑا مینوں سجدہ نہیں کر رہا۔ فرمایا کمینیا جڑی سجدے دی ذات ہے او بس میرے اللہ دی ذات۔ میاں صاحب فرماندے نے تکبر کرنا جوڑے والیاں تے دھدکاریاں جام
پڑیاں کہ قرب حضوروں پام تکبر کرنے والیاں ہونا جڑیاں اللہ انہوں پسند نہیں جے کردا میں تمہیں ایک مثال دے دینا ابو لہب دا رنگ گورا تے مال تے گڈیاں اس ٹائم دیاں ہر شے اللہ عطا فرمائی لیکن سرکار نے بلال نو سینے نہ لایا بلال نو سینے لا کے سرکار نے اے دسیا ہے نہ مکھڑے دا دل ویکھ دے نہ مکھڑے دا دل ویکھ دے میرے آقا جے ویکھیں تے دل ویکھ دے میرے آقا جے ویکھیں تے دل ویکھ دے مسلمان بھائیو میں پاویں تسیوں کدی بھی تکبر نہیں کرنا میں آج ہی سرکار دی حدیث پڑھیا سا میری سرکار نے فرمایا جڑا اچا بندہ ہے وہ اپنے تو اچے بندے نو نہ ویکھے بلکہ تھلے نو ویکھے میں مثال دے کے تانوں سمجھانا چاہ رہا ہاں جس بندے کو سائیکل ہے وہ موٹر سائیکل والے نہ ویکھے کہ مینوں اللہ نے موٹر سائیکل کیوں نہیں دیتی میری سرکار فرمایا اگر ایویں ویکھے گا پھر جڑی اینو اللہ نے سائیکل دتی ہے نعمت ہے نا سائیکل بھی جیرے سائیکل تے کاروبار کرتے ہیں نا انہاں کو سائیکل نہ ہوئے انہوں پوچھو نعمت ہے نا سرکار فرمایا جدو اپنے تو اوپر ویکھو گے نا پھر اللہ دی اس پہلی نعمت نو حقیر جانو گے جس بندے کو موٹر سائیکل ہے سائیکل والے والے ویکھے کار والے والے نہ ویکھے تے اللہ نے جیب پائی تانوں دے دے نا اللہ کوئی 125 دے دے کار دے دے پھر انہوں تھوڑا جار کے کھانا ہے پھر سائیکل والے نو ایرو 11 نتھو خیرہ نہیں سمجھنا پائی جان ہر ٹائم اللہ کرنا یا اللہ اے تیرا مال ہے تو تیرے کو لے جانا ہے بس اے گل میری یاد رکھ لو آج دے جمعے دی مین پوائنٹ تکبر نہیں کرنا اگر اللہ کار دیتی ہے تو پھر نیویں بندے نو کور کے ویکھنا تے مچھن واٹ دینا مینوں اللہ کار دیتی ہے تیری تک کرکوت ایسی ہے جے تیرے عمل ویکھے جان تے تو ایک چیز دا بھی لین دا حقدار نہیں یہ تو میرے مالک کا کرم ہے نا بولیے ذرا سبحان اللہ کیوں جی یہ تو کرم ہے ان کا مجھ میں تو ایسی بات نہیں ہے کیڑا بندہ جڑا دو تو پیا ہے میرے سمیت ساڑھے جے آئی ہیں یا کرکوتا کہ اللہ سانو انیاں نعمتاں تو نوازے بھائی جان ایک ناخن غلط کٹیجے نا بندہ پورا مہینہ روندا رہندا ہے پیسے دا نہیں پتہ لگدا اسنے نا بندے نو اللہ ایسی بیماری دے دیتا سارا اسن چلا جاندا ہے بس یہ کرو میاں صاحب فرماندے نے پڑھنے دا تو مان نہ کری تے نہ آکھی میں پڑھیا جبار کہار ستاون والا متا روڑ دے دودھ کڑیا پتہ نہیں لگنا پائی جان بس سارے بندے آئے تو توبہ کریے میں بھی یا اللہ آئے توبہ کرو تکبر نہیں کرانگے سنیے ذرا جناب ابراہیم نمرود دے دربار دے گیا انہوں نے کہا جھوکے کیوں نہیں آیا فرمایا چل پڑا پورے بندے پچیت ایک سائڈ دے اللہ دا خلیل ایک سائڈ دے اور سنیے ذرا انہوں نے کہا یار تو کیوں ہے بتائیں تذلیل کی تھی انہوں نے کہا تو انہوں میں کہنا کہ اے بت تو انہوں نے نفع دے سا پہلے جو میں عرض کی تھی نہ نقصان دے سا پھر کیوں انہوں نے پوچھتا یہ انہوں نے کہا پھر دس تیرا رب کیڑا ہے اب بولو تو صحیح نا انہوں نے کہا دس پھر تو کیڑا رب آنے ہیں اسی وہ بھی تا ویکھی نا تیرا رب کون ہے سنو ذرا اللہ دا قرآن اللہ نے پیارے نبی ابراہیم علیہ السلام بولے جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اِذْ قَالَ جناب ابراہیم بولے اون بولن دا موقع سی نا تے مزہ آیا ابراہیم ربی الذی یحیی و یمیت ابراہیم نے فرمایا میرا رب
اوئے جیڑا ماردا بھی تے زندہ بھی کردا ہے بولو ذرا سبحان اللہ بعد والے بھی بولو ذرا سبحان اللہ جنہوں قرآن مزہ دے رہا ہے بولو سبحان اللہ کی فرمایا قال ابراہیم ربی اللہ دی میرا رب ہوئے یحیی و یمیت تیرا ماردا بھی تے زندہ بھی کر سکتا ہے اچھا جدو ابراہیم نے انہاں بولے نا لفظ تے غرور تکبر والا سی نا تے جدو کوئی دلیل نہ لبھی تے پتہ کی کہتا سنو ذرا ادھر کہندا قال نمرود بولیا قال انا کہندا قال بولیا انا میں اوہی و امیدو اے بڑا کام دسے یہ تو میں بھی کر سکنا اب میں بھی مار سکنا تو میں بھی زندہ کر سکنا آپ نے فرمایا کر ایڈا نکمہ تے ایڈا بے وقوف جب اللہ کے نبی کے گستاخ کوئی بھی بندہ ہوتا ہے اللہ اس بندے کی عقل چھین لیتا ہے اے گال یاد رکھنا کہنا میں بھی کر سکنا فرمایا کرو ایک بندہ بلا انہوں پھانسی دیتی ایک بندہ جیل چو کاڑ کے انہوں رہا کرتا فرمایا انہوں میں زندگی دیتی ہے تے انہوں موت دیتی ہے اے بھی میں کر سکنا اندھی عقل کیا کرو کہنا قال انا احیی و امید اے تو میں بھی کر سکنا اچھا جی جناب ابراہیم نے آکھا ہے گا چول دی چول یہ انہیں سدھی انگلی نہ کیوں نہیں نکلنا اور پٹھی کرنی پینی ہے سنیے ذرا جرا اے سن کے نہ بولیا تو پھر ویکھنا کتے بولے گا جناب ابراہیم نے فرمایا اے تے اونٹ اے تے کمینہ اے تے بشرم ہے اینو نہیں کوئی سال سمجھ آنی اللہ دے پیارے نبی نے فرمایا ٹھیک ہے اے دلیل تمہیں دیتی ہے اگلی میری دلیل سنا جناب ابراہیم نے فرمایا قال ابراہیم فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ میں جناب ابراہیم نے فرمایا اوہ میرا اللہ اوئے تیرا مشرق جو سورج کٹ دائے تے مغرب جو غروب کر دائے جے تو ہے نا رب پیو دا پتر ایڈا تے تم ہی مشرق جو کرتے مغرب چے غروب تو مغرب جو کرتے مشرق چے غروب کر جے تم ہی ایڈا راپے دے تے پھر پتہ کی ہویا اللہ اکبر پھر اللہ نے قرآن چے فرمایا ہے پہلی تو انہیں دلیل دیتی جدو اللہ دے نبی نے نہ فرمایا جے میرا رب وہ جرا مشرق جو کرتا ہے غروب کرتا ہے کدھر مغرب چے جے تو راپے تے مغرب جو کٹ تے مشرق جے جرا نا وہ غروب کر پوری پبلک جھوٹے سارے تے نمرود بھی جھوٹا گارڈ بھی جھوٹے ہوندے ہیں نا پرے جدو ہوئے تے سجے پچھے جرا پرے والا ہوندہ نا اپنے نال گارڈ رکھ دا ہے طوفان جھوٹ مارن والے تے جھوٹیاں گواہیاں دینے والے قرآن بھی چکن والے نال رکھ دے اگلے تسی نہیں بول رہے کتے تسی تا نہیں ہے گے بولو تو پھر سبحان اللہ یار تسی تا کوئی بھی نہیں میں تو تواڈے تے شک نہ ہو رہا آپ تو سارے پنچایتاں نبیڑ نے صحیح جہاں نبیڑتا جھوٹیاں میں انہاں دی گل کر رہا انہاں آسے پاسے آدھے بندے پائے ہوندے نے مارے نو کٹ بھی لینا سارا کوئی کر لینا لیکن پھر بھی کہنا ہو جپی پاؤ جی اٹھ کے جپی دیا پترا جہاں ہوندے تے ظلم آیا انہوں نے بدلہ لے کے دے تینوں اللہ نے طاقت دیتی ہے تینوں قبر چے پوچھ ہونی ہے تیرا منہ کالا کرنا اللہ نے سنیے ذرا جناب ابراہیم جو انہاں فرمایا نا کہندا ہے پھر کیوں اللہ دا قرآن سنیے فَبُهِتَ الَّذِي كَفَرَ سارے کافران دے ہوش اٹھ گئے وہ سارے ان رل کے کٹھے ہو گئے انہاں کہا نمرود کر کے بخا ہون اجے تو راپے دے کر کے بخا اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں اپنے غلاماں نو اعلان فرما رہے ہیں غلاماں وچوں ایک غلام بولیا عرض کیتی سونیا جی میں انہیں آکھیا میں بھی زندہ کر لینا تے میں بھی مردہ کر لینا تے میں بھی اگر جے نمرود اے بھی کہہ دینا اے سورج تے میں کڈنا وا مشرق جو تے غروب چ جڑا میں اے ڈبونا وا دس تیرا اللہ جڑا ہے او مغرب والوں جڑا طلوع کر سکدا ہے تے مشرق والے غروب کر سکدا ہے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نے پوچھیا اگر نمرود انہاں دے ایک سوال کر دیندا دوبارہ میرے قریب
کریم آقا نے فرمایا اے میرے غلامو اللہ نے فرشتیاں نو حکم دیتا ہویا سی اگر نمرود اے ہوئی سوال میرے ابراہیم دے کرے فرمایا اوے مغرب جو جڑا ہے او سورج کٹ دینا مشرق جے غروب کر دینا اساں یار نو جھوٹیاں تے نہیں ہون دینا فرمایا اساں یار نو جھوٹیاں نہیں ہون دینا کیونکہ ابراہیم خلیلا ابراہیم ساڈا خلیل ہے اچھا جی پھر کی ہویا فبوہت اللہ دی کفر کافران دے ہوش اٹھ گئے واللہ لا یہدی القوم الظالمین اللہ راہ نہیں مخاندہ ظالمان پاہمیں جو مرضی کر لیں قرآن کی آیتاں بھی پڑھ سنائی جاؤ ایتھوں تھلے نہیں جان گیا اللہ نے فرمایا واللہ لا یہدی القوم الظالمین اللہ ظالمان راہ اچھا سارے ویکھیا نمرود کار کوئی ہلا وسیلہ اندر کو کوئی شے ہوئے دے پہ دینا سیڈ تے ہو گئے بندیاں نے کہنے لگا ادھر میرے بل ویکھو ذرا سارے سیڈ تے ہو گئے نا میں ایک گل سمجھانا بھی چاہنا آج کل جڑے پرے پنچایت مجید ہیں اللہ دے خوف تو ڈریے نبی پاک تو ڈریے